ایک ایک بیبی دا مونڈا ہلا کے ننواگ جس جس زینب دا اجڑنا ویکھنا ہے جلدی جلدی میرے خیمے آ شیرہ سنیاں فضا دا جملہ نہیں مکیا 5 منٹ دے بعد ایک سونی مستور آلیہ دے خیمے جمع ہوئی بہن میرا انہیں کھلوتے آن ایک پاسے آلیہ ایک پاسے عباس دیا آنکھا مامنے چیرہ زمین نال ساریاں بیبیاں جمع ہوئی نے دن ساریاں آگئیاں نے میری سینا دی لے عباس ہون منگ کے منگے دی علی دی من موت اجازت دے ہو تدا گانا لیا میں نائی دے دن دی قسمیں لفظ موت غازی دے منہ چو نکلے بطول دیاں دیاں دے برکے جھن پہ آکے کربلا دے برکے پاکے آسمان ادمو کر کیا دیاں نے واہ جاوا میری سینا دی لے عباس تو موت منگی میں اجازت دے چھوڑی ایک باری اکھا کھول کے میدان ٹر جا جڑا بندہ حالے تک نہیں رننا ماتمی ہوگا دی آکھولیے قرآن دیا ایتا دے گلاف لکھے ہو یار میں ممبر دی قسم عباس اکھاں گے ہاتھ رکھیا دنے میدان تو پہلے نہ مارو رو کیا دی عباس تیری تیاری ہوئی ہے تینا چادران آپ لہائیاں نے تے گھوڑے دلانے ایو چادران شمر نے دیانا اپنا گھوڑا میرے خیمے منگا میرے سامنے گھوڑے تے چڑھ کے میدان ٹر جا میں ویکھاں بابا علی گھوڑے تے کیویں چڑھدائی مکے میری مجلس گھوڑا شنمی خیمے دے اندر آیا عباس کپا ہاتھ باوی بشالی گھوڑے دیا رکھا پچ رکھے ایک باری سچے ویکھے گا ایک باری کھپے علی دی دھیا دی کس نوے دے چڑھنا فرمائے شہزادی جوانہ میں بنی ہاشم دا میں استاد اگے جدر میں گھوڑے دے میرے چڑھنا دائی کدائی اکبر بھجدا کدائی قاسم آندا کدائی آنا محمد میری رکا پر پکڑ دیان آج ایڈا غریب ہو گیا میں نے چڑھا میں نالے مک گئے میں نے ممبر دی قسمیں غازی دا جملہ مکے بیبیاں دو میں دیا لے ہاتھ بلند ہوئے گھبرات بھیا دیا چاچا چڑھیا آج دھی چڑھا چوپا سے مصدوروں درمیانی دی غازی دا گھوڑا پیٹھوں پہلا چکر غازی دے گھوڑے لائے بیبیاں ماتم کیتے دعا چکر غازی دے گھوڑے لائے بیبیاں ماتم کیتے آئی پرے جماعتی حسانیے میں سیدہ میں تیری منت دیا کرنا دا محرم قدی کسے دے فتوے دے عمل کر کے ماتم دا پرسا نہ چھوڑی خون دے پرسے دیتا کرو اگر محب حسین 10 محرم ایک قطرہ خون دا حسین دے نام تے ضرور